دنیا والیو، کائنات دے لوکو، فرمایا، استغفار کریا کرو، توبہ کریا کرو۔ فرمایا، میں محمد صلی اللہ علیہ وسلم اک دن دے اندر 100 دفعہ استغفار کرنا۔ نبی پاک معصوم عن الخطا نیں، خطا دا شبہ وی کوئی نہیں۔ اللہ اللہ، میرے پیغمبر فیر وی استغفار کردے، فیر وی توبہ کردے۔ نی میری ایہہ بہنا، توں بے پردہ رہنی ایں، فیر وی توبہ نہیں کردی، حیا دا سودا کرنی ایں، فیر وی پردہ نہیں کردی۔ جوانا، آوارہ کرنا اپنے دامن، دل، دماغ تے نظر نوں، فیر وی توبہ نہیں کردا، فیر وی استغفار نہیں کردا۔ او دن رات کاروبار دی خاطر جھوٹ بولنا ایں، گناہ کرنا ایں، فیر وی توبہ نہیں کردا، استغفار او کریا کر، استغفار کریا کر، توبہ کریا کر۔ کاہنوں گھبرانا ایں، کاہنوں پریشان ہونا ایں؟ مولا تے آوازاں پیا دیندا اے، لا تقنطوا من رحمۃ اللہ۔ او پہلے نمبر تے کوشش کریا کر، توبہ کر لئیے، اپنے آپ نوں سنبھال کے چلیا کر، گناہاں توں بچا کے چلیا کر۔ اللہ اللہ، گناہاں توں، غلطیاں توں، گالیاں توں، جھوٹ توں، فراڈ توں، نکے نکے گناہاں توں، قبضیاں توں، انہاں تمام معاملات توں، چالاکیاں وڈیاں وڈیاں چھڈن توں، ہوشیاریاں توں اپنے آپ نوں بچا کے چلیا کر۔ اوئے اپنے آپ نوں سنبھال کے چلیا کر۔ میں محبت نال کہہ جاواں، توجہ کرنا۔ او توبہ وی کر تے اپنے دامن نوں سنبھال لے، اپنے دامن نوں بچا لے۔ محبت نال گل کراں، توں اپنا آپ سنبھالی چل، توں اپنا آپ سنبھالی چل، دنیا وچ یار وفا کوئی نہیں، توں اپنا آپ سنبھالی چل، توں اپنا آپ سنبھالی چل، دنیا وچ یار وفا کوئی نہیں، توں اپنا آپ سنبھالی چل۔ ایہہ دنیا مطلب داراں دی، ایہہ دنیا مطلب داراں دی، ہے زندگی چار دیواراں دی، ہے زندگی چار دیواراں دی، توں چھوڑ خوشامد یاراں دی، توں چھوڑ خوشامد یاراں دی، انہاں لانا حق دا راہ کوئی نہیں، توں اپنا آپ سنبھالی چل، دنیا وچ یار وفا کوئی نہیں، توں اپنا آپ سنبھالی چل۔ توں لانا قبر چ ڈیرا اے، توں لانا، اساں لانا قبر چ ڈیرا اے، اوتھے ہونا بہت اندھیرا اے۔ اساں لانا قبر چ ڈیرا اے، اوتھے بہت اندھیرا اے۔ عملاں دا دیوا بالی چل، عملاں دا دیوا بالی چل، بخششاں دا دیوا بالی چل، توبہ دا دیوا بالی چل۔ عملاں دے بعد بچا کوئی نہیں، توں اپنا آپ سنبھالی چل، دنیا وچ یار وفا کوئی نہیں۔ میری گل نوں یار بھلاویں نہ، میری گل نوں یار بھلاویں نہ، ایویں ضائع عمر گنواویں نہ۔ میری گل نوں یار بھلاویں نہ، ایویں ضائع عمر گنواویں نہ، اے غفلت چھوڑ سیانا بن، اے غفلت چھوڑ توبہ کر، اے غفلت چھوڑ سیانا بن، گیا ایتھوں مڑ نہیں آنا۔ اللہ اللہ، توں اپنا آپ سنبھالی چل، توں اپنا آپ سنبھالی چل۔ دنیا وچ یار وفا کوئی نہیں، توں اپنا آپ سنبھالی چل۔ جد روز قیامت آوے گا، جد روز قیامت آوے گا، تیرا عمل تینوں بچاوے گا، تیرا نیک عمل تینوں بچاوے گا۔ رب راضی کر ونج بندیا، رب راضی کر ونج بندیا، کسے غیر نے کرنا دفاع کوئی نہیں، توں اپنا آپ سنبھالی چل۔ جوانا، توں اپنا آپ سنبھالی چل، توں اپنا آپ سنبھالی چل۔ دنیا وچ یار وفا کوئی نہیں۔ اللہ اللہ، غور کرنا ذرا، بڑی محبت نال توجہ۔ فرمایا، لا تقنطوا من رحمۃ اللہ۔ بچایا کر میری بیٹیے، اپنے دامن نوں گناہاں توں بچا لے۔ بچایا کر میری بہنا، اپنے دامن نوں گناہاں توں بچایا کر۔ بچایا کر میری مائے، اپنے دامن نوں گناہاں توں بچایا کر۔ بچایا کر میرے بزرگا، اپنے دامن نوں گناہاں توں بچایا کر۔ او بچایا کر جوانا، او جوانا، سب توں زیادہ توں تباہ ہو گیا ایں اس دنیا دے چکراں دے اندر، غلط قسم دیاں دوستیاں تے یاریاں دے چکراں دے اندر بیڑا غرق ہو گیا تیرا۔ ایمان دا سودا کری جانا ایں، حیا دا سودا کری جانا ایں، بے حیا بن گیا ایں۔ اور جناب والا، مغربی کلچر نوں پسند کرن والا بن گیا ایں۔ آ نا، توبہ کر نا، او میرے رحمان ولے آ نا، او سوہنیا قرآن ولے آ نا۔ دھیان کر، زندگی دا بھروسہ کوئی نہیں او، کنے دنیا توں کدوں ٹر جانا اے، ایہہ کسے نوں نہیں او پتہ۔ مہلت ہے ای، توبہ کر لے۔ اوئے اللہ بلاندے نیں پئے تینوں، اللہ دے بلاوے من کے آ جایا کر۔ اللہ اللہ، دھیان کر نا ذرا، میں تینوں اک ہور بلاوے دی گل سناواں۔ میرے تیرے مرشد پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے پیغمبر نے فرمایا، فرمایا اللہ پاک ہر روز رات نوں میرا رحمان اپنے ہتھ پھیلا دیندا اے۔ پتہ جے لاہوریو کنہاں واسطے پھیلاندا اے؟ او جیہڑا گناہگار اے اوہدے لئی پھیلاندا اے، جیہڑا خطا کار اے، او جیہڑا دکھیا اے، او جیہڑا غماں چ ماریا ہویا اے، عیباں چ لبڑیا ہویا اے، ایڈا گندا ہو گیا اے کہ سب چھڈ چھڈ گئے نیں، سارے نفرت کردے نیں۔ اور میرا رحمان انہاں واسطے اپنے ہتھ پھیلا لیندا اے۔ اللہ فرماندے نیں، ہے کوئی ایسا میرا بندہ اور جنے دن بھر گناہاں چ لنگھایا ہووے، اور کوئی وکھا تے سہی نا ایویں دا، اللہ نال محبت کرن والا ہے کوئی، جنے دن ویلے گناہ کیتے ہون، آ جائے میرے کولوں منگے، توبہ کرے، میں دن دے گناہ معاف کر دیاں گا۔ اللہ پاک ہر دن نوں جناب اپنے ہتھ پھیلا لیندے نیں۔ اوئے ہے کوئی بندہ جنے راتاں نوں لک لک کے گناہ کیتے ہون، راتاں نوں چھپ چھپ کے؟ اور کئی ظالم ایسے جے لوکو، او لاہوریو، کئیاں شراباں دیاں بوتلاں ڈرائنگ روماں چ سجائیاں ہوئیاں نیں۔ او کئیاں مجریاں واسطے گندیاں لڑکیاں دے ٹائم لئے ہوئے نیں۔ اساں کی کرنا اے؟ اساں چاند رات والے دن جناب والا شراباں پینیاں نیں، سارا سارا جناب والا رمضان۔ رمضان لنگھایا۔ شیشے سجائے ہوئے نیں، سارے انتظام کیتے نیں، بڑی بھوں پاؤنی اے چاند رات۔ ہائے مر جا، ڈب جا، ایہو جیہے ارادے نالوں توں مکی جائے۔ اوئے ویکھیں کتے موت نہ آ جائے، کتے چاند رات تیری زندگی دی آخری رات نہ بن جائے۔ او بچاویں اوئے انہاں خطاواں توں، اپنے آپ نوں بچاویں انہاں غلطیاں توں۔ مالک بلاندا اے پیا، ہے کوئی جنے راتاں نوں گناہ کر لیا ہووے، آ جائے میرے کولوں منگے، میں گناہ معاف کر دیواں۔ اگلی گل سنو نا ذرا، اگلی گل سنو، میں تہانوں اک ہور بلاوا سناواں اللہ پاک دا۔ میرے تیرے مرشد پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم بیان کرے، بڑی مشہور گل آ گئی اے۔ لاہور دے جوانو، میرے معزز بھائیو، سنیا جے ذرا۔ اللہ پاک ہر روز رات نوں آسمان دنیا تے آ جاندا اے میرا مالک، آ کے آوازاں لگاندا اے۔ او کڈی ایمان افروز گل اے، او کڈی محبت بھری گل اے۔ سنیا، اینوں سینے چ بند کر کے لے جا تے منگ لے مالک دے کولوں۔ اللہ فرماندے نیں، ہے کوئی ایسا بندہ جیہدے کول اولاد کوئی نہیں، منگے نا میرے کولوں، میں اوہنوں اولاداں عطا کر دیاں گا۔ ہے کوئی بیماریاں دا، او قرضیاں دا ماریا ہویا، ہے کوئی گناہاں دی دلدل چ پھسیا ہویا، آوے تے سہی نا، وضو بناوے تے سہی نا، مصلیٰ ڈھاوے تے سہی نا، سر سجدے چ ٹکاوے تے سہی نا، میرے سامنے آنسو بہاوے تے سہی نا، او میرے کولوں ترلا لے تے سہی نا، میرے کولوں منگے تے سہی نا، میرے ول آئے تے سہی نا، او میرے سامنے اپنا آپ بچھائے تے سہی نا، میرے سامنے شرمندہ ہو کے بیٹھ تے جائے تے سہی نا۔ اللہ اللہ فرمایا، منگ میرے کولوں، اوئے منگ میرے کولوں، اوئے منگ میرے کولوں، او جو دل چ منگ، او جو نیک تمنا ای منگ، عیب نہیں تے تاں توبہ منگ، بخشش منگ۔ فرمایا، منگنا تیرا کم اے، او تیرے زندگی دے تمام گناہاں نوں معاف کر دینا میں رحمان دا کم اے۔ لا تقنطوا من رحمۃ اللہ، اللہ دی رحمت توں نا امید نہ ہویا کر۔ او میرے رحمان دیاں رحمتاں نوں نہ بھلایا کر۔ فیر میں محبت نال کہاں، اللہ کولوں منگ بندیا، اللہ کولوں منگ بندیا، جتھوں موڑ نہ تھوڑ ہووے۔ اللہ کولوں منگ بندیا، جتھوں موڑ نہ تھوڑ ہووے۔ پڑھدے کج لیندا بندہ عمراں دا چور ہووے۔ اللہ کولوں منگ بندیا، جتھوں موڑ نہ تھوڑ ہووے، پڑھدے کج لیندا بندہ عمراں دا چور ہووے۔ قرآن دیاں سن آیتاں، آیتاں وچ شک کوئی نہیں، رب دیاں سجدیاں وچ بندیاں دا حق کوئی نہیں۔ ولی پیر پیغمبراں دا بھاویں رتبہ ہور ہووے، او ولی پیر پیغمبراں دا، ولی پیر پیغمبراں دا بھاویں رتبہ ہور ہووے، پڑھدے کج لیندا بندہ عمراں دا چور ہووے۔ اللہ اللہ، دھیان کرنا ذرا۔ فرمایا، لا تقنطوا من رحمۃ اللہ۔ فرمایا، اے بندیا، میری رحمت توں نا امید نہ ہویا کر۔ عرشاں والیا، اے پچھنا چاہندے نیں لاہور والے، مولا کنے کو گناہ معاف کر دیندا اے؟ اللہ، ساڈے کول تے گناہ ہی گناہ نیں، اللہ غلطیاں ہی غلطیاں نیں، مولا خطاواں ہی خطاواں نیں، کنے کو گناہ معاف کر دیویں گا؟ اللہ فرماندے نیں، فرمایا، او بندیا، او میرے گناہگار بندے، فرمایا، زمین توں لے کے آسمان تک جنا خلا اے، فرمایا، ایہدے برابر گناہ لے کے آ جا، میرے کول توبہ کر، میں اینے سارے جہان جنے گناہاں نوں وی معاف کر کے تے نیکیاں اندر تبدیل فرما دیاں گا۔ منگ تے سہی نا، او میرے رحمان دا ترلا لے تے سہی نا۔ دھیان کرنا، ذرا غور کرنا، فیر محبت نال میں انج کہہ جاواں، غور کر۔ معافیاں دے قلم اج پھیر اللہ سوہنیا، معافیاں دے قلم اج پھیر اللہ سوہنیا، گل اے پسند تینوں ڈھیر اللہ سوہنیا، چنگا ہاں یا مندا ہاں، اخیر تیرا بندہ ہاں۔ چنگے ہاں یا مندے ہاں، اخیر تیرے بندے ہاں۔ آندے آندے ہوئیں سانوں، آندے آندے ہوئیں سانوں دیر اللہ سوہنیا، معافیاں دے قلم اج پھیر اللہ سوہنیا، گل پسند تینوں ڈھیر اللہ سوہنیا۔ غفلت اندر مولا ساری عمر گوا لئی، غفلت اندر مولا ساری عمر گوا لئی، سر تائیں گناہاں لیا گھیر اللہ سوہنیا، معافیاں دے قلم اج پھیر اللہ سوہنیا، گل پسند تینوں ڈھیر اللہ سوہنیا، چنگے ہاں یا مندے ہاں، اخیر تیرے بندے ہاں۔ آندے آندے ہوئی سانوں دیر اللہ سوہنیا، معافیاں دے قلم اج۔ اللہ اللہ، غور رکھیا جے ذرا۔ فرمایا، لا تقنطوا من رحمۃ اللہ۔ آؤ ذرا ہن میں گل اختتام ولے لے جاواں۔ جیہڑا بندہ توبہ کردا اے، استغفار کردا اے، اک تے انعام ملدا اے، اوہنوں اللہ پاک ذکر کردے نیں اوہدا فرشتیاں دے اندر۔ جیہڑا توبہ کردا اے، اللہ اوہدے تے رحمت کردا اے۔ جیہڑا توبہ کردا اے، اللہ اوہدی بخشش کردا اے۔ تن انعام ہو گئے۔ جیہڑا توبہ کردا اے، اللہ اوہدے گناہاں نوں نیکیاں دے اندر تبدیل کر لیندا اے۔ چار انعام ہو گئے۔ جیہڑا توبہ کردا اے، اللہ پاک اوہنوں جنت عطا کردا اے۔ پنج انعام ہو گئے۔ آؤ ذرا ہن میں تہانوں قرآن دی زبانی سنا جاواں۔ توجہ کریا جے، ذرا غور کریا جے۔ قرآن آہندا اے، فرمایا، فقلت استغفروا ربکم انہ کان غفارا۔ فرمایا، یرسل السماء علیکم مدرارا۔ فرمایا، اللہ، اور جیہڑا توبہ استغفار کردا اے، اللہ اوہدے تے رحمتاں دا مینہ پا دیندا اے۔ اللہ رحمتاں دی بارش برسا دیندا اے۔ دھیان کریا جے ذرا۔ فرمایا، ویمددکم باموال وبنین۔ فرمایا، اللہ اوہنوں مال دیندا اے، اللہ اوہنوں رزق برکت والا دیندا اے۔ وبنین، فرمایا، اللہ اوہنوں پتر عطا کردا اے، اللہ اوہنوں بیٹے عطا کردا اے۔ جیہڑا بندہ کثرت نال توبہ استغفار، اوئے تے بڑے بڑے، میرا پیغام پوری دنیا تے جائے گا۔ بڑے بڑے ایسے جوڑے نیں جنہاں کول بیٹیاں، او بیٹیاں وی مولا دی رحمت ہویا کردیاں نیں، پر پتراں دی وی تے لوڑ ہوندی اے نا۔ اور میں پیغام دیاں ایسیاں جوڑیاں نوں جنہاں کول اولاد کوئی نہیں، جنہاں کول بیٹے کوئی نہیں۔ اور توبہ کرو، ہر نماز تے استغفار کرو، ہر روز استغفار کرو، کثرت نال استغفار کریا کر۔ اللہ تینوں بیٹیاں دی ایسی نعمت عطا کر دیوے گا، اللہ تینوں بیٹے عطا کرے گا۔ پلے پاویں، ضائع نہ کریں، توبہ کر، استغفار کر، اللہ انعام دیوے گا۔ غور کرنا ذرا، اگلا انعام سننا، وَيَجْعَل لَّكُمْ جَنَّاتٍ وَيَجْعَل لَّكُمْ أَنْهَارًا۔ ایہہ تے جناب والا پہلے تن انعام سن لے۔ اللہ رحمت دا مینہ پاندا اس بندے تے۔ نمبر 2، اللہ رزق دیندا اے برکت والا۔ نمبر 3، اللہ اوہنوں بیٹیاں دی ایسی نعمت عطا کردا اے۔ نمبر 4، اللہ جنت چ اوہنوں نہراں دا مالک بنا دیندا اے۔ نمبر 5، او جیہڑا توبہ استغفار کثرت نال کردا اے، اللہ پاک اوہنوں جنت دے محلاں دا وارث بنا دیندا اے۔ پنج انعام پہلاں دسے، ہن فیر میں تہانوں پنج انعام دس دتے نیں۔ ایہہ انعام جرم کر کے توبہ کرن والیاں واسطے نیں۔ یاد رکھنا، تے جیہڑے جرم کردے کوئی نہیں، فیر وی استغفار کردے رہندے نیں، انہاں دی عظمت تسی آپ ہی سوچ لیا جے۔